برکت والا رمضان آندا پے، رب العالمین دا مہمان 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 آندا پے۔ ماہ رمضان دی عجیب بہارے، نیکیاں کرے سن خوب روزے دارے، نیکیاں کرے سن خوب روزے دارے۔ ہن ہاتھ چاوڑا ہے بخشش ساڈی دا سامان آندا پے، بخشش ساڈی دا سامان آندا پے، رب العالمین دا مہمان۔ وہ جڑے مہمان بنے دو تساں آکھو نا رب العالمین دا مہمان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے۔ برکت والا رمضان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے۔ دن رات کری سونا ذکر ذکارے، دن رات کری سونا ذکر ذکارے، روزے رکھی تین ہو سی رب دا دیدارے۔ سارا دا ارادہ ہے نا انشاءاللہ سارے روزہ رکھنا، اور جن دا ارادہ ذرا چاہ کے اگر سبحان اللہ سبحان اللہ۔ دن رات کری سونا ذکر ذکارے، روزے رکھی تین ہو سی رب دا دیدارے، روزے رکھی تین ہو سی رب دا دیدارے۔ شانہ والا لوگو، شانہ والا لوگو، رمضان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے۔ رکھ سن روزے جڑے ماہ رمضان دے، سمل پڑھ سن اوے اگلے جہان دے، سمل پڑھ سن اوے اگلے جہان دے۔ انہاں اتے ہو کے، انہاں اتے ہو کے مہربان آندا پے، اے رب العالمین دا مہمان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے۔ برکت والا رمضان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے، رب العالمین دا مہمان آندا پے۔ زندگی باقی، ملاقات باقی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔